سماعت فرمانا مولا فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا وَاذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ إِنَّ اللَّهَ كَانَ لَطِيفًا خَبِيرًا۔ میرے رب نے قرآن وچ اپنے نبی دیاں بیویاں نو خطاب کیتا ہے، فرمایا اے میرے نبی دیو بیویو یا نساء النبی، اے میرے نبی دیو بیویو، اے میرے نبی دیو عورتو، اللہ کی آرڈر ہے، فرمایا لستن کا احد من النساء ان تقیتن، اگر تسی تقوی پرہیزگاری اختیار کرو تے یاد رکھو تواڈے مقام تے مرتبے نو کوئی عورت نہیں پہنچ سکتی، تواڈا مرتبہ تے مقام نے کائنات دیاں ساریاں عورتاں نالوں زیادہ بنایا ہے۔ اللہ ساڈا مقام تے مرتبہ اتنا زیادہ ہے تے پھر ساڈے لئی حکم کیے، فرمایا فلا تخضعن بالقول، اگر تواڈے دروازے تے کوئی اجنبی آ جائے، اگر تواڈے دروازے تے کوئی غیر محرم آ جائے تے تساں او دے نال لچکدار لہجے نال گفتگو نہیں کرنی، تساں اس اجنبی نال نرم لہجے نال بات نہیں کرنی۔ اللہ اگر اسی تے انہاں دیاں ماواں لگنیاں وا، فرمایا بے شک تسی انہاں دیاں ماواں ہو، لیکن اگر تساں کسے نال لچکدار لہجے نال گفتگو کی تھی، اگر تساں نرم لہجے نال کسے نال بات کی تھی، فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ، تواڈے دروازے تے آن والے سارے پکے ایمان والے نہیں، تواڈے دروازے تے چنگیاں بھی ہونے، نبی دے دروازے تے مندیاں بھی ہونے، نبی دے دروازے تے پکے ایمان والیاں بھی ہونے، نبی دے دروازے تے کچے ایمان والیاں بھی ہونے، نبی دے دروازے تے منافقاں بھی ہونے، اگر تسی لچکدار لہجے نال گفتگو کرو گیاں، فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ، جنہ دے دلاں دے اندر کوڑے، جنہ دے دلاں دے اندر مرض ہے، جنہ دے دلاں دے اندر نفاق ہے، وہ تواڈے متعلق غلط قسم دا تصور کر لیں گے، تواڈے متعلق غلط قسم دی سوچ پیدا کر لیں گے، اس واسطے تساں کسے اجنبی دے نال غیر محرم دے نال تساں لچکدار لہجے چ گفتگو نہیں کرنی۔ اللہ سانو ایک قانون تیرا منظور ہے، اسی کسے غیر محرم دے نال اور اجنبی دے نال اسی لچکدار لہجے وچ بات نہیں کران گیاں۔ اللہ اور کی آرڈر ہے، فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، اے میرے نبی دیو بیویو تساں اپنے گھراں دے اندر ہی ٹکیاں رہنا، بلا ضرورت گھروں باہر نہیں نکلنا۔ اللہ اے بھی سانو قانون منظور ہے، اللہ کوئی اور حکم ہے، فرمایا وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى، تساں جاہلیت والا بناؤ سنگار کر کے بھی باہر نہیں نکلنا، اگر نکلن دی ضرورت پہ جائے بے پرد ہو کے باہر نہیں نکلنا، بازاراں دے درمیان تساں نہیں چلنا۔ اللہ اے بھی سانو قانون منظور ہے، اللہ اور کوئی حکم، فرمایا وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ، گھراں دے اندر رہ کے اے میرے نبی دیو بیویو تساں نمازاں پڑھنیاں نے، تساں زکاتاں ادا کرنیاں نے، اللہ اے بھی سانو منظور ہے، اور کوئی حکم، فرمایا وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ، گھر وچ رہ کے تساں اللہ تے او دے پیغمبر دی اطاعت تے فرما برداری کرنی ہے۔ عرشاں والیا اے جننے تو سانو حکم دے رہے ہیں، اے قادے تو سانو اے سارے حکم دے رہے ہیں، کدی کہیں نے گھر دے اندر رہنا ہے، کدی کہیں نے بناؤ سنگار جہاں
جاہلیت والا نہیں کرنا، کدی کہنے غیر محرمہ دے نال گفتگو لچکدار لہجے نال نہیں کرنی، کدی کہنے نمازاں پڑھنیاں نے، کدی ربا کہنے زکاتاں دینیاں نے، کدی کہنے اللہ اور اس دے رسول دی اطاعت کرنی ہے۔ اللہ یہ سارے حکم کیوں دے رہے ہیں؟ فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اے میرے نبی دے اہل بیت، اے میرے نبی دے گھر والیو، میں تانوں اے حکم تاں دے رہا، میں چاہنا ہر قسم دیاں غلاظتاں گندگیاں نجاستاں تواڈے تو دور کر دیواں، تانوں پاک تے صاف کر کے اس معاشرے دے اندر ایک نمونہ بنا دیواں، میں تانوں ہر قسم دیاں گندگیاں نجاستاں تو پاک تے صاف کر دینا چاہنا۔ اے میرے نبی دے اہل بیت، اے میرے نبی دے گھر والے ہو، پتہ لگا اے سارا خطاب میرے رب نے اپنے نبی دے اہل بیت نو کیتا ہے، اور اہل بیت رب نے اپنے نبی دیاں بیویاں نو قرار دیتا ہے۔ اے پتہ لگا کہ میرے نبی دے پہلا اہل بیت میرے نبی دیاں بیویاں نے، میرے پیغمبر دی ازواج مطہرات نے، جدوں اللہ نے انہاں دیاں طہارتاں دے تذکرے کیتے، انہاں دیاں پاکیزگیاں دے تذکرے کیتے، تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد گاج کے کہو صلی اللہ ہو، تواڈی آواز سٹیج تک ہونی چاہیے، محمد صلی اللہ علیہ وسلم۔ فجر دی نماز میرے پیغمبر علیہ السلام نے پڑھی ہے، حضرت ام سلمہ دے گھر وچ میرے نبی تشریف لے آوندے نے، آپ علیہ السلام آ کے فرماندے نے اے آیتاں اتر چکیاں نے کیڑیاں دے جنہاں دے متعلق میرے رب نے اے اعلان کیتا ہے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ میرے پیغمبر انہاں آیتاں دے اترن تو بعد، انہاں آیتاں دے اترن تو بعد میرے لفظاں تے غور کرنا، انہاں آیتاں دے اترن تو بعد میرے پیغمبر علیہ السلام حضرت ام سلمہ دے گھر دے اندر نے فجر دی نماز تو بعد دا ٹائم ہے، آپ فرماندے نے جاؤ علی نو بلا کے لے کے آؤ، جاؤ فاطمہ نو بلا کے لے کے آؤ، جاؤ حسن نو بلا کے لے کے آؤ، جاؤ حسین نو بلا کے لے کے آؤ، رضی اللہ تعالی عنہم اجمعین، جان والا جاندے انہاں سارے نو بلا کے لے آمدے۔ میرے پیغمبر علیہ السلام نے اپنی چادر مبارک اتار لئیے، اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنی چادر نو اپنے گوڑیاں تے رکھ لے ہے، تے میرے نبی علیہ السلام نے حضرت فاطمہ نو اپنے کول بٹھایا ہے، اتے چادر دے دیتی ہے، حضرت علی نو کول بٹھایا ہے، اتے چادر دے دیتی ہے، حضرت حسن نو کول بٹھایا ہے، اتے چادر دے دیتی ہے، حضرت حسین نو کول بٹھایا ہے، اتے میرے نبی نے اپنی چادر دے دیتی ہے۔ امنا چوہاں دے اوپر میرے پیغمبر اپنی چادر دے کے تے عرشاں بارے دی طرح متوجہ ہو جاندے نے، آپ فرماندے نے اللہم ہاؤلائی اہل بیتی، اللہم ہاؤلائی اہل بیتی، اے میرے ربا میریاں بیویاں نو تو اہل بیت کہہ کے انہاں دیاں طہارتاں دے اعلان فرما دیتے نے، انہاں دیاں پاکیزگیاں دے اعلان فرما دیتے نے۔ اللہ تو اہل بیت کہہ کے میریاں بیویاں نو عظمتاں عطا کر دیتیاں نے، میریاں بیویاں نو تو ربا شامنا عطا فرما دیتیاں نے۔ اللہ میں محمد تیرے کولوں دعا کرنا وا، اللہم ہاؤلائی اہل بیتی، اللہ اے جڑے میری چادر دے تھلے نے، اللہ اے بھی میرے اہل بیت وچ شامل فرما دے، اللہ انہاں نو بھی اہل بیت بنا دے۔ میرے رب نے میرے پیغمبر علیہ السلام دیاں دعاواں قبول فرمائیاں تے میرے رب نے انہاں نو اہل بیت دا مرتبہ تے مقام عطا فرما دیتا۔ پتہ لگا پہلا میرے نبی دیاں بیویاں ہی اہل بیت سن، پھر میرے نبی علیہ السلام نے دعا فرمائی، اللہ نے دعاواں قبول فرمائیاں، میرے نبی دیاں بیٹیاں بھی اہل بیت بن گئیاں، میرے رب نے دعاواں میرے نبی دیاں قبول فرمائیاں، میرے نبی دے دماد بھی اہل بیت بن گئے، میرے رب نے دعاواں قبول فرمائیاں، میرے نبی دے نواسے نواسیاں بھی اہل بیت بن گئے۔ میرے پیغمبر علیہ السلام
السلام نے رب کو دعا کر کے حضرت علی نو اہل بیت بنوایا ہے، حضرت فاطمہ نو اہل بیت بنوایا ہے، حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہم نو اہل بیت میں شامل فرمایا ہے۔ اور لوگوں سنو، اہل حدیث دا عقیدہ سنو، ساڈے نزدیک میرے نبی دیاں ساریاں بیویاں بھی اہل بیت نے، اور میرے پیغمبر دی بیٹیاں بھی اہل بیت نے، میرے نبی دے نواسے بھی اہل بیت نے، میرے پیغمبر دے داماد بھی اہل بیت نے۔ اور ساڈا عقیدہ ہے وے جیڑا میرے نبی دے اہل بیت نو نہیں مندا او مومن ہو سکدا؟ گج کے بولو جدا عقیدہ مومن ہو سکدا؟ جیڑا میرے نبی دے اہل بیت دا انکار کردا ہے او مومن ہو سکدا؟ او پاویں بیویاں ہون، پاویں بیٹیاں ہون، پاویں داماد ہون، پاویں نواسے ہون، پاویں نواسیاں ہون، اہل حدیث نہ سارے انو اہل بیت مند ہے۔ کیوں مند ہے؟ کیونکہ رب نے انہاں نو اہل بیت بنایا ہے، میرے نبی نے انہاں نو اہل بیت بنوایا ہے۔